ونشهد أن سيدنا وسندنا وآلنا وأولانا وملجأنا ومأوانا وأهل بيتنا وأصحابنا وذرياتنا وعلماء أهل سنتنا وأولياء ملتنا أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا صدق الله ومولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما فواضح برند حضور کی ذات درود پڑھو الصلاۃ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین میں حضور دے منبر تے بیٹھ کے دعا کردا یا اللہ جڑا تیرے پاک محمد دی ذات تے درود پڑھے اج رات مدینے والے محمد خواب سے آ جا چارے یار بھی نہ لوڑ پنجتن پاک بھی نہ لوڑ 12 امام بھی نہ لوڑ 72 تن بھی نہ لوڑ ہن جڑے بندے دا دل کردا ہے انہاں پاکاں دی زیارت ہو جاوے او بندہ بولے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ اکانو جو نور نہ مننے سمجھو مندار کچھ بھی مل کے پڑھے آجے اکانو جو نور نہ مننے سمجھو مندار جڑا اکانو نور مندہ ہے وہ بولے اکانو جو نور مننے سمجھو مندار اکانو جو نور مننے سمجھو مندار کچھ بھی نہیں وہ اپنے جیا جیڑا آکھے اس نو اپنے جیا جیڑا آکھے اس نو ساڈا لگدارا کچھ بھی نہیں اپنے جیا جیڑا آکھے اس نو ساڈا لگدارا سونے دادر چھڑ کے چلیا سونے دادر چھڑ کے چلیا تینوں لبنا کچھ بھی نہیں سونے دادر چھڑ کے چلیا تینوں لبنا کچھ بھی کریم آقا علیہ السلام کی ذات برکات تے بے حد بے پناہ درود پاک دا نظرانہ پیش کرنے تو بعد عظیم دوستو اور عظیم بزرگو جڑی آیت کریمہ تواڈے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا دعائے اللہ مجدہ الکریم حق بیانی دی توفیق عطا فرمائے حضرات انسان دے کول علم تھوڑا ہوئے تے عمل ہوئے تے گل بن جاندی علم تھوڑا ہوئے عمل ہوئے تے گل بن جاندی ہے علم زیادہ ہوئے تے عمل نہ ہوئے تے گل بندی نہیں رب دی بارگاہ وچ دعا کرنی چاہیے مالک جتنا کو علم دیتا ہے اس دے مطابق عمل کرنے دی بھی توفیق عطا فرما
حضرات گرامی اس دی وجہ ہے کہ اج لوگاں دے کول علم بڑا ہے لیکن عمل کوئی نہیں. علم بڑا ہے لیکن عمل کوئی نہیں. اس دی وجہ رات نو قبلہ کاری صاحب 1-2 بجے تک محافظ چل دیاں نے. علماء 1 گھنٹہ بیان کر دینے 2 گھنٹے بیان کر دینے لیکن اس دا رزلٹ یہ ہوندا ہے کہ صبح فجر دے وقت مسجد دے اندر نماز ہی نہیں. وجہ ہے کہ اسی علماء خود بے عمل ہو گئے. اسی علماء خود بے عمل ہو گئے. تو جدو انسان خود بے عمل ہوتا ہے نا وہ پھر لکھاں قرآن پڑھ کے سناندہ رہے لکھاں حدیثہ پڑھ کے سناندہ رہے وہ پھر لوگاں پہ اثر کرتا نہیں. اثر ادو ہوتا ہے جدو بیان کرنالا خود بھی عمل کرتا ہوگا. اگر میں نماز نہیں پڑھنی تو میں تنہوں 1000 مرتبہ آکھا بھئی نماز پڑھیا کرو تو بے شک کسی نماز نہ پڑھو فائدہ نہیں. اس کی وجہ کہ میں حضور دے دین دا چوکیدارہ محراب منبر دا وارث. اگر میں خود یار عمل نہیں کرنا تو لوگوں میں لکھاں باری آکھا بھئی نماز پڑھیا کرو تو یاد رکھنا مسلمان پھر پھرنا میریاں تبلیغاں دا کوئی فائدہ نہیں. اللہ دی بارگاہ وچ ایک دعا کرنی چاہیے کہ مالک غرور تو بچائیں تکبر تو بچائیں تے مالکہ جتنی زندگی ہے نا جتنا کوئی علم دیتا ہے اس کے مطابق نبی پاک دی شریعت دے مطابق زندگی گزارنے دی توفیق عطا فرمائے. رب کعبہ دی قسم میں جدو انسان عمل کرتا ہے نا ادو میرا خدا بھی راضی ہو جاتا ہے مدینے دا تاجدار بھی راضی ہو جاتا ہے. لیکن شرط ہے کہ حضور دے منبر دے وارث جڑے نے اسی اپنے آپ ٹھیک کریں. ٹھیک تو مراد ہے کہ جو ساڈا ظاہر ہے وہی باتیں ہونی چاہیے. اگر میں خود نماز نہیں پڑھتا تو میں کوئی حق نہیں کہ میں تمہیں نماز کی تبلیغ کراں. اگر میں اپنے ماں باپ کی قدر نہیں کرتا میں کوئی حق نہیں کہ میں تانوں تبلیغ کراں کہ ماں پیاں دی قدر کرو. یاد رکھنا مسلمان دنیا تے اپنے عیب چھپا لواں گے لیکن کدی تنہائی سوچیا کرو کہ یار پوری کائنات دا بادشاہ رب جڑا ہے او دے کوئی شے چھپی ہوئی نہیں. تے جدوں انسان ایک گلاں سوچ لیندا ہے نا پھر میرا خدا بھی راضی ہوندا ہے مدینے دا تاجدار بھی راضی ہو جاندا ہے. تو بڑی جو اللہ وحدہ لا شریک نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذلک فلیفرحوا. فرمایا سونے محبوبہ انہاں لوگاں نو فرما دیو. فرمانا کی ہے فرمایا جدو تواڈے تے اللہ دا فضل ہو جاوے جدو تواڈے تے اللہ دی رحمت ہو جاوے تے پھر کرنا کی ہے خوشیاں منانیاں. پھر کی کرنا ہے خوشیاں منانیاں. ہن اے جڑا قرآن دے اندر لفظ یفرحوا آیا نا اے فعل مضارع دا صیغہ ہے. عربی گرامر دے اندر مضارع اونوں آکھیا جاندا ہے جدا تعلق دو زمانیاں دے نال ہوے حال نال بھی تعلق ہوے مستقبل یعنی آنے والے وقت دے نال بھی تعلق ہوے. رب فرماتا ہے کہ مینوں زمانے دے ملوانیاں دی نیت دا پتہ سی کہ کچھ لوگ آکھن گے کہ نبی دے صحابہ نے میلاد نہیں منایا سنیو تسی کیوں مناندے ہو. اللہ فرماتا ہے میں قرآن دی پوری ایت قرآن وچ نازل کر کے پھر لفظ یفرحوا بیان کر کے لوگاں نوں دسیا ہے لوگوں محمد دا میلاد کوئی عام میلاد نہیں ہے اے او میلاد ہے جڑا محمد دے صحابہ نے بھی منایا ہے. سنیو تسی بھی محمد دا میلاد. رب فرماتا ہے جدو تواڈے تے اللہ دا فضل ہو جاوے اللہ دی رحمت ہو جاوے تے پھر کی کرنا ہے خوشیاں منانیاں. پھر کی کرنا ہے ہن ایمانداری نال دسو کائنات دے فضل ایک پاسے ہون کائنات دی نعمتاں ایک پاسے ہون کائنات دے رحمتاں ایک پاسے ہون میرے حضور دا مقابلہ کر سکتے نہیں. اس کی وجہ کائنات نو عزتاں ملیاں میرے حضور دے صدقے ملیاں. کائنات نو شاناں ملیاں کائنات نو نعمتاں ملیاں کائنات نو رحمتاں دے نال نوازیا گیا تے میرے مصطفیٰ دی وجہ تو بلکہ مجدد الفسانی علیہ رحمہ نے مکتوبات امام ربانی کے اندر لکھیا فرمایا او ربی محمد است. فرمایا لوگوں اسی تے رب نو بھی تا منیا کہ میرے محمد دا رب ہے. ہن ایتھے کوئی لوگ فتوی لان گے بکاری صاحب رب رب ہے تے نبی نبی ہے اے کیویں کہ اسی رب نو بھی تا منیا کہ میرے محمد دا رب ہے. ایمانداری نال دسو میرے رسول نہ آندے تے سانوں پتہ سی کہ ساڈا رب
سانو پتہ سی اسی عبادت کدی کرنی ہے اوے پتہ چلیا میرے حضور آئے تے سانو پتہ چلیا ساڈا رب ہے ساڈے حضور آئے تے سانو پتہ چلیا ساڈا رب لیکن یاد رکھنا اج لوگ اعتراض کردے جی اے سنی جڑے نے اے توحید نہیں بیان کردے اے رسالت ہی بیان کردے میں بڑی ذمہ داری دے نال گل کراں گا توحید رسالت تمنے مکمل نہیں آکو سبحان توحید رسالت تمنے مکمل علامہ صاحب دلیل کی ہے میں کہ دلیل میرے کوڑے وے اللہ دا پاک قرآن نے تو سورہ اخلاص سے ہر نماز دے اندر پڑھ دیاں اللہ فرماندا ہے قل هو اللہ احد سونیا محبوبہ تسی انہاں لوکاں نوں فرماؤ اللہ ہے تسی فرماؤ اللہ ہن اللہ اے بھی فرما سکدا سی یا ایھا الذین آمنوا احد اے ایمان والےو تہاڈا رب ایک ہے نہیں اللہ نے اپنا آپ بھی منایا مصطفیٰ دی زبان وچ منوایا قل هو اللہ احد فرمایا سونیا تسی فرماؤ اللہ ایک کوئی پتہ چلیا نہ خدا مصطفیٰ تو جدا ہے نہ مصطفیٰ خدا تو دوسرے مقام سے آؤ اللہ وحدہ لا شریک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میں نے پتہ ہے تسی سر سننی ہے شعر بھی سننے لیکن یاد رکھنا سر لا لینا یا شعر پڑھ لینا تقریر نہیں تقریر یا رب دا قرآن ہے یا مصطفیٰ دا فرمان ہے اے ساڈا ذوق ہے تے انشاءاللہ میں تہاڈا ذوق مکمل ضرور کراں گا اللہ فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا رب فرماندا ہے میں مومناں تے احسان کیتا کنہ تے احسان کیتا مومناں تے یا اللہ احسان کی پتر دتے تیرا احسان دیاں دتیاں تیرا احسان ویکھن واسطے اکھاں دتیاں تیرا احسان چلن واسطے پیر دتے تیرا احسان اللہ فرماندا ہے انہاں احساناں نوں میں نہیں جتلا رہا یا اللہ پھر کیڑا احسان رب فرماندا ہے سب تو بڑا احسان ہے وے اس باس فیہم رسولا جڑا انہاں دے وچ میں اپنا شانہ والا رسول بھیجیا تو ہن رب کی فرمایا میں مومناں تے احسان کیتا کنہ تے ہن کوئی 14ویں صدی دا ملا آکھے بنے جی نبی پاک دے والدین جڑے نے او جناب مومن نہیں ہے تے کافر نے تو نہ کلمہ نہیں پڑھیا انہاں کو تیریاں دلیلاں غلط ہو سکدیاں نے تیریاں تاریخاں غلط ہو سکدیاں نے تیرے کلام غلط ہو سکدے نے نہ رب دا قرآن غلط ہو سکدا ہے نہ محمد دا فرمان کیوں تو پتہ چلیا اللہ نے مومناں تے احسان کیتا ہے کنہ تے اے ساڈا عقیدہ ہے کہ جویں میرے نبی جنت تے جان گے نا میرے مصطفیٰ دے والدین بھی انہی جنت تے جان گے میرے نبی دے سونے دادا حضرت عبد المطلب پاک بھی انہی جنت تے جان گے حضور پاک دے چچا حضرت ابو طالب پاک بھی جنت تے جان گے جدی نسبت مصطفیٰ دے نال ہو گئی ہے ہر نسبت نو اللہ نے مصطفیٰ دے صدقے اعلی تے عظمت عطا فرمایا تو حضرات گرامی توجہ کرتے جانا میرا نبی بھی یا اللہ نبی دیاں شاناں یا اللہ نبی دیاں رفتاں اللہ اس واسطے سی گلی گلی کوچا کوچا نگری نگری لوگاں نوں پیغام دیندے رہے ہیں بس زبان حال لیا ہویا آقا ہمارے بڑی شان والے ہوئے آقا کوئی زبان خاموش روے اپنے ہاتھ دے پرچم جڑے نے بلند کر کے نبی دی عظمتاں بیان کرو آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے اللہ تواڈیاں زباناں نوں سلامت رکھے جڑیاں زباناں نبی دیاں شاناں بیان کردیاں نے ہویا آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے ہمارے آقا ہمارے بڑی شان والے
دیکھا جے میرے نبی دی شان کی ہے وہ سنے جوڑے شان تے چڑھے جانے والے وہ سنے جوڑے شان تے چڑھے جانے حضرات گرامی توجہ کر دے جانا جب موسیٰ کلیم اللہ نو معراج ہویا وہ جناب موسیٰ نے نلین پائے ہوئے نے جوڑے پائے ہوئے نے موسیٰ کلیم اللہ معراج واسطے جان لگے جب عرش مولا دے پہنچے سدرۃ المنتہا دے پہنچے موسیٰ نے نلین پائے ہوئے نے نلین پا کے اگے جان لگے رب نے فرمایا پیارے موسیٰ ایتھے نلین اتار دے ایتھے جوڑے اتار دے موسیٰ پاک نے نلین اتارے اتھے جوڑے اتار دیتے لیکن جدو آمینہ دے لال دیواری آئی آمینہ دے لال دیواری آئی کوئی عبداللہ دی اکھان دی تارے دیواری آئی جناب حضرت عبدالمطلب پاک دے پوترے دیواری آئی جدو میرے آقا دیواری آئی ہے میرے آقا میرا آئیتے جہان لگے سدرۃ المنتہا تے پہنچے میرے آقا نے نلین پائے ہوئے نے جوڑے پائے ہوئے نے حضور جوڑے اتارن لگے رب نے فرمایا اے پیارے محمد تسی نلین نہیں اتارنے تسی جوڑے نہیں اتارنے مال کا وجہ کی ہے تیرا موسیٰ ایتھے آیا تو فرمایا اے پیارے موسیٰ ایتھے نلین اتار دے ایتھے جڑے اتار دے مال کا جدو میری باری آئی ہے تو فرمانا ہے جوڑے اتارنے نہیں بلکہ پاک آنا ہے یا اللہ اے دی وجہ کی ہے رب فرمانا ہے اے پیارے محمد میں زمانے نو دسنا چاہنا ماں او میرا کلیم اللہ ہے تو میرا حبیب اللہ او میرا کلیم اللہ دے تو میرا حبیب اللہ ہے وہ پتا چلیا عرش مولا بھی آمدہ ہوئے گا وہ آقا ہمارے بڑی شان والے وہ آقا ہمارے بڑی شان حضرات گرامی توجہ کر دے جانا میرے نبی دا نور جڑا رہے اے پاک پشتاں تو چلدا چلا پاک رحمت دے اندر منتقل کیتا گیا اوے پاک پشتاں تو چلدا چلدا پاک رحمت دے اندر منتقل کیتا گیا ہن سوال اے علامہ صاحب سب تو پہلے میلاد کنے منایا ہے اے لوکی ساڈے تے اعتراض کردے نے کہ سنی جڑے نے اے اپنے کولوں میلاد مناندے نے انہاں کول دلیل کوئی نہیں میں کہنا نا وہ سنی جڑا ہے لیکن خالص سنی ہوئے جڑا اللہ دے قرآن دے نال چلدا ہے رسول دے فرمان دے نال چلدا ہے لوکی آندے نے میلاد کنے منایا دے میں کہا تینوں میں دساں میلاد سب تو پہلے میرے اللہ نے منایا ہے سب تو پہلے میلاد جیڑا ہے میرے رب نے بنایا علامہ صاحب دلیل دے وہ میں کھلا دا قرآن آتا ہے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ فرمایا دنیا والو میرے اللہ نے سارے نبیوں کو بلایا جب سارے نبی آ گئے فرمایا نبیوں ہن میں اپنے رب اپنے یار دا ذکر کرنا چاہنا وا اپنے محمد دیاں شاناں جڑیاں نے وہ بیان کرنا چاہنا وا مال کا حکم ہوے کہ میری شاناں بیان کرنا چاہنا ہے فرمایا اے نبیو میں تواڈے کول وعدہ لینا چاہنا وا مال کا کیڑی گل دا وعدہ فرمایا اے نبیو میرے نال وعدہ کرو جدو تواڈی کتاب تواڈے کول آ جاوے جدو تواڈی امت تواڈے کول آ جاوے جدو تانوں صاحب امت بنایا جاوے صاحب شریعت بنایا جاوے ثم جاءکم رسول مصدق لما فرمایا اگر میرا رسول محمد جیڑا ہے آ کے اعلان کر دے وے اوے میں اللہ دا نبی بن کے آیا وا اللہ دا رسول بن کے آیا وا پھر نبیو تواڈے تے لازم ہے میرے محمد دی غلامی والا پٹا پا لینا ہے رسول دی غلامی قبول کر لینی ہے فرمایا لا تؤمنون به میرے نبی دی ذات ایمان میں لے کے آنا ہے ولا تنصرنا اور میرے محمد دی مدد بھی کرنی ہے وہ پتہ چلیا سارے نبیوں نے وعدہ کیتا وعدہ کر کے میرے آقا دا میلاد منایا تے بازو بانے حال اے آندے رہے ہو یا آقا
ہمارے بڑی شان والے راکا ہمارے میرے نبی دا نور جڑا ہے اے پاک پشتاں تو چلدا چلدا جناب حضرت عبد المطلب پاک چھایا عبد المطلب پاک تو چلدا چلدا حضرت عبداللہ پاک چھایا عبداللہ پاک تو جناب والا جناب سیدہ آمنہ پاک دے نال شادی ہو گئی ہے جدو آمنہ پاک دے نال میرے حضرت عبداللہ دی شادی ہوئی ہے آمنہ میرے نبی دی ماں ہے وہ میرے رسول دی اماں نے نبی دی والدہ فرماؤندیاں نے میرا محبوب جیڑا ہے میرے بدن وچ آ گیا میرے شکم اطہر وچ آ گیا مینوں کوئی درداں نہیں ہوندیاں اوے مینوں کوئی تکلیفاں نہیں ہوندیاں نبی دی ماں فرماؤندیاں نے اوے زمانے والے میرے جسم وچوں پیاریاں پیاریاں خوشبوئاں آئیاں رسول دی ماں فرماؤندیاں نے میرے جسم وچوں پیاریاں پیاریاں خوشبوئاں آئیاں نے اگے نبی دی ماں فرماؤندیاں نے جدوں میرا پتر جیڑا ہے میرے شکم اطہر وچ آیا فرماؤندیاں نے رات نو سونیاں الیاس پروانے میرا مبارکاں ملدیاں نے آمنہ تینوں مبارک ہووے آمنہ تینوں مبارک ہووے میں آمنہ تسی کون ہو جناب آدم بولے فرمایا آمنہ اوے آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک سارے نبی مبارکہ دین واسطے آئے نے وہ سارے نبی خوشیاں منان واسطے آئے نے نبی دی ماں آمنہ نے اے اللہ دے نبیو انشاءاللہ خیر ہوئے قادیاں مبارکہ دے رہے ہو وہ نبی بول کے آنے نے آمنہ سانو پیدا کرنے والے رب دی قسم ہے تو نبیاں دے امام دی ماں بننے والی تو نبیاں دے امام دی ماں بننے والی ہے تو پتہ چلیا میرے رسول جڑے ہیں جناب آمنہ دے شکم اطہر وچ آئے نبی دی ماں فرماؤندیاں نے اوے میں جڑے پاسے جڑے پاسے جانیاں مینوں نور ہی نور نظر آندا ہے بلکہ میں ایتھے اعلی حضرت مجدد دین و ملت امام شاہ احمد رضا بریلی دے تاجدار انہاں دی بولی میں ترجمہ کردا فرماتے نے تو ہے نور تیرا سب کرانا نبی دا ذکر کر رہے ہو ایتھے بیٹھ کے آقا دا ذکر کرو گے میرے آقا جڑے نے او جناب والا آپ چھے آ جان گے ساڈے بیڑے آ جان گے کوئی زبان خاموش رہے تو ہے نور تیرا سب کرانا نور کا تو ہے سب کرانا میرا نبی نور ہے نبی دا گھرانا نور ہے ایک باری بازو بلند کرو تے آنکھو تو ہے رکا تو ہے تو ہے تو ہے
کھڑا کر کے آخیا تیری نسل پاک میں ہے تیری نسل پاک میں ہے بچا بچا رکارا تو ہے نور تیرا سب رانا رسول دی ماں فرماؤنیاں نے میرا سونا جڑا ہے میرے شکنے اتھار بچے آ گیا ہوئے کملی والا شکمے اتھار میں جی آیا فرماؤنیاں نے ویلا گزردہ گیا ویلا گزردہ گیا ہے میریاں سہیلیاں جڑیاں نے میرے دروازے تے آئیاں آکے دروازہ کھڑکایا آئیاں نے آمنہ آج چلو چلیے کنویں تو پانی لے کے آئیے آمنہ چلو چلیے کنویں تو پانی لے کے آئیے آمنہ پاک فرمانے آنی سہیلیوں ٹھیک ہے میں توڑے نال جانی ہاں نبی دی ماں نے مشکیزہ لے لیا اپنی سہیلیاں دے نال وہ لوگ تو چل دی کنویں تے گئیاں نے جدو سہیلیاں جڑیاں نے اور سیدہ آمنہ پاک جڑیاں نے کنویں دے قریب گئیاں بیندیاں کی نے کنویں دا پانی تھلے میں بڑا تھلے میں ساریاں سہیلیاں نے کیتا کی یہ اپنے مشکیزیاں دے نال رسیاں نو بنیاں رسیاں نو بن کے مشکیزیاں نو اس کنویں وچ لٹکایا بڑی مشکل دے نال پانی لے لیا بڑی مشکل دے نال پانی لے لیا ہوئے جدو ساریاں سہیلیاں نے پانی لے لیا انہاں ساریاں سہیلیاں پانی لے کے نبی دی ماں نو آندیاں نے آمنہ اسی تے پانی لے لیا تیرے کول رسا کوئی نہیں ہے تو کیویں پانی لویں گی اسی بڑا مشکل پانی لے آئے اور الفصیص الکبریٰ دے اندر امام جلال الدین سیوطی علیہ الرحمہ نے روایت نقل کیتی ہے ایک کیڑا جڑا امام جلال الدین سیوطی علیہ الرحمہ جنہاں نو جاگ دیا ہویا 70 یا 72 مرتبہ نبی دا دیدار ہویا ہے رسول دا دیدار ہویا ہے وہ اپنی کتاب وچ روایت لکھ دے نے ساریاں سہیلیاں نے آکھیا اسی تے پانی لے لے ہے تسی کیویں پانی لو گیاں نبی دی ماں فرماؤندیاں نے نی سہیلیو تسی سیڈ تے ہو جاؤ اج تانوں پتہ چل جاوے گا محمد دی ماں پانی کیویں پتہ لگ جاوے گا رسول دی ماں پانی کیویں لیندی ہے ہن میں کتاباں وچ پڑھیا ہے رسول دی اماں ایک قدم اٹھاندیاں نے اوے رب کعبہ دی قسم ہے کنویں دا پانی اُتے آ جاندا ہے کنویں دا پانی جڑا نے اُتے آ جاندا ہے پھر دوسرا قدم تیسرا قدم حالانکہ جناب والا آمنہ پاک جڑیاں نے کنویں دے قریب گئیاں مشکیزہ جڑا ہے او کنویں دے قریب کیتا پانی آپے چلدا اس مشکیزے وچ آ گیا وہ سہیلیاں حیران ہو گئیاں آنیاں نے آمنہ اسی تے بڑا مشکل دے نال پانی لے آوے لیکن تو بڑا سوکھا پانی لے لے آئے یہ پانی چلا تیرے گھڑے بچ آپے آ گیا وجہ کی ہے فرمایا اے تے دسنا چاہیاں اس پانی نو بھی پتا دے اے نبیاں دے امام دی ماں آمنہ پاک فرماؤندیاں نے پانی لے لیا اپنے سر تے رکھیا گھر جان لگیاں راہ وچ درخت آئے پہاڑ آئے جڑے جھک کے سلامیاں کر دینے آمنہ پاک آنیاں نے میں پریشان ہوئیاں ایتھے کوئی انسان نظر نہیں آ رہا جڑا درود بھی پڑھدا پیا ہوئے سلام بھی پڑھدا پیا ہوئے آمنہ پاک آنیاں نے میں آکھیا کون ہو تے پہاڑ بھی بول دے نے درخت بھی بول دے نے آندے نے آمنہ پریشان ہون دی لوڑ نہیں اسی تیرے آن والے محمد دی ذات تے سلام پڑھ دے
میرے آن والے محمد دی ذات سلام پڑھدے پیا حضرت آمنہ پاک فرماؤندیاں نے میں پانی لے کے گھر وچ گئیاں میرے سونے دی ولادت دیاں گھڑیاں قریب آ گئیاں نے آقا دی ولادت دیاں گھڑیاں قریب آئیاں فرماؤندیاں نے میں پریشان ہو گئیاں آمنہ پاک کیوں پریشان ہویاں وہ نبی دی ماں فرماؤندیاں نے جدوں عورتاں بچے پیدا کردیاں نے انہاں نوں دوسری عورت دی ضرورت ہوندی ہے پر میں کلیاں فرماؤندیاں نے جدوں اینی گل سوچیے میرے گھر دا مین دروازہ کھلیا میں وینی کیاں بڑیاں حسین و جمیل عورتاں سونے سونے اونچے اونچے قداں والیاں عورتاں آئیاں نے حضرت آمنہ پاک آندیاں نے میں آکھیا اے جناب والا نہ کسے ضلع دیاں نے نہ کسے محلے دیاں نے نہ کسے پنڈ دیاں نے میں آکھیا تسی کدھرے اپنے مناف دیاں بیٹیاں تے نہیں ہو جواب ملیا آمنہ اسی اپنے مناف دیاں بیٹیاں نہیں ہو آمنہ پاک آندیاں نے سہیلیو پھر اپنا تعارف کراؤ انہاں عورتاں وچوں ایک عورت اگے ودی ہے جڑی آندی ہے آمنہ میرا نام حوا ہے ایندا نام آسیہ ہے ایندا نام مریم ہے اسی جنت وچوں تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں اسی جنت وچوں تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں آمنہ پاک آندیاں نے انہاں دائیاں وچوں ایک دائی اگے ودی ہے اونے مینوں شربت والا پیالہ پیش کیتا آمنہ پاک فرماندیاں نے شربت والا پیالہ پیش کیتا الخصائص الکبریٰ اندر روایت موجود ہے کہ آمنہ پاک جدو شربت والا پیالہ پکڑیا نا تے فرماندیاں نے شربت تے نظر پئی رب کعبہ دی قسم ہے شربت دودھ نالوں زیادہ سفید ہے تے فرماندیاں نے جدو لباں دے نال لایا تے شہد نالوں زیادہ میٹھا فرماندیاں نے شربت پی لیا دوسری عورت اگے آئی اس نے میرے شک میں اطہر تے ہاتھ رکھیا فرماندیاں نے خرج منی نور زمانے والیو میرے وچوں نور منفصل ہویا آمنہ پاک فرماؤندیاں نے میرے وچوں نور نکلیا دے میرے وچوں نور طلوع ہویا میرے آقا دی آمد ہو گئی ہے حضرت آمنہ پاک فرماؤندیاں نے جدوں سونے دی آمد ہوئی میں جڑے پاسے وینیاں مینوں نور ہی نور نظر آندا نظر آندا ہے بلکہ ایک روایت اور پڑھدا آمنہ پاک آندیاں نے میں کمرے تو باہر نکلیاں آسماناں ول نظر پئی ہے اوے آسماناں دے تارے تھلے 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 لگے ہوندے نے آمنہ پاک آندیاں نے اے تارے ٹوٹ کے میرے تے ڈگن لگے نے پر آواز آندی ہے آمنہ اسی ٹوٹ کے ڈگن نہیں لگے اسی تیرے محمد دے نور کولو نور دی خیرات مند مارا آمنہ پاک آندیاں نے اوے میں جڑے پاسے وینیاں مینوں نور ہی نور نظر آندا ہے تے او سادے محترم پیر سید شبیر حسین شاہ صاحب حفیظ آبادی علیہ رحمہ فرماندے سن جدوں نبی دی ماں نے نور ویکھیا ہر پاسے نور ویکھیا ہر پاسے چانن ویکھیا تے نبی دی ماں جڑیاں نے ائی فرماندیاں ہون گئیاں کملی والا آ گیا تھا تھا سویرا جنوں اپنے آقا دی آمد دی خوشی ہے وہ بندہ بولے کملی آ گیا تھا تھا سویرا ہو گیا کملی والا تھا تھا سویرا
جناب عبدالمطلب فرماندے نے اوے الیاس فرماندے میں کعبے دا طواف پیا کردا واں لوگوں کعبے دا طواف پیا کردا واں عبدالمطلب پاک فرماندے نے طواف کردیاں اچانک نظر کعبے تے پئی ہے تے کعبہ کردا کیے فتزلزلت الکعبہ کعبہ لڈیاں پیا پاندا ہے کعبہ جھومدا پیا ہے کعبہ وجد پیا کردا رے عبدالمطلب پاک آندے نے اے کعبہ تیرا پہلے بھی میں طواف کردا رہیا ہاں پر تینوں میں جھومدیاں نہیں ویکھیا تینوں لڈیاں پاندیاں نہیں ویکھیا تے کعبہ بول کے آندا ہے اے عبدالمطلب میں جھوما کیوں نہ اوے ساری دنیا دا میں کعبہ پر میرا کعبہ تیرے گھر ساری دنیا دا میں کعبہ میرا کعبہ تیرے گھر آ گیا ہے پتہ چلیا کعبہ بھی یہی آندا ہوئے گا کملی والا آ گیا تھا سویرا میں کعبے دا طواف چھوڑیا طواف چھڑ کے آمنہ پاک دے ویڑے وچ گیا واں تے آمنہ پاک روندیاں نے پیاں پریشان نے میں کیا بٹیا آمنہ روندیاں کیوں پیاں وہ نبی دی ماں فرماؤندیاں نے ولید لک مولود عجیب اے بابا جی اے پتر ہون والا بڑا عجیب ہے اے بڑا عجیب ہے عبدالمطلب پاک آندے نے آمنہ کنا کو عجیب ہے دسو تے صحیح ہویا کی ہے نبی دی ماں فرماؤندیاں نے بابا جی جڑے زمانے دے بچے پیدا ہوندے نے او روندے نے پر میرا پتر رویا نہیں ہے وہ عبدالمطلب پاک فرماندے نے آمنہ چپ کر جاؤ تیرا پتر رون نہیں آیا تے روندیاں نو تیرا پتر رون نہیں آیا تے روندیاں نو آسان آیا ہے عبدالمطلب پاک فرماندے نے میں کیا میں لال دی زیارت کرا دے ہن عبدالمطلب پاک نے اپنے پوترے نو انج کر کے ہتھاں تے اٹھایا وے ہتھاں تے اٹھا کے کدی نبی دی پیشانی چمدے نے کدی آسماناں ول چہرہ اٹھا کے اپنے رب دا شکر کر دے میں قربان جاواں عبدالمطلب پاک تو جنہاں نو پوترا اللہ نے نبیاں دا امام عطا فرمایا نبیاں دا امام عطا فرمایا ہن عبدالمطلب پاک جڑے نے اپنے پوترے دی زیارت کردے نے پر میری محبت آندی ہے جدو عبدالمطلب پاک نے اپنے پوتریاں نو ویکھیا ہوے گا پوترے دی اکھاں وچ اکھاں پائیاں ہون گیاں تے عبدالمطلب پاک آندے ہون گے وے نا مار نینا دے تیر وے عبدالمطلب پاک آندے ہون گے وے نا مار نینا دے تیر وے خدا دی خدائی دا بادشاہ اے مازاق دے کاجل والیا سونیا تیرا حسن ہوئے جڑا کائنات نو روش گیا سونیا تیرا حسن ہوئے جڑا میرے دل نو باغ باغ کر گیا سونا تیرا حسن ہوئے جڑا میرے دل تے بھی جا گیا کملی والیا دنیا اللہ تیرا حسن نہیں اللہ بنا مار نینا دے تیر بے بنا مار نینا سونے دی زیارت اچانک ہویا کہ میرے رسول دی جان
حضرت بی بی صفیہ پاک دوڑیاں کہہ دو سبحان اللہ. توجہ ہے نا بھائی. حضرت بی بی صفیہ پاک رسول دی پھپھو جان فرمانیاں نے کہ میں دوڑی گئی بھتیجے نو سرما جا کے میں پانا ہے. صفیہ پاک فرمانیاں نے ہویا کی کہ میں آئی آمینہ پاک دے بیڑے وچ آمینہ پاک نو سلام کیتا تے سلام کر کے فرمانی بن طاہرا مغسولا فرمانیاں نے لگی غسل دین. آواز آندی ہے اے بی بی صفیہ اس پتر نو غسل دین دی لوڑ نہیں, اے پاک ہون نہیں آیا زمانے نو پاک کرنے آیا ہے. حضرت صفیہ بی بی صفیہ پاک فرمانیاں نے طیبا طاہرا مغسولا لگی غسل دے تیار آتی ہے اے بی بی صفیہ انہوں غسل دین دی لوڑ نہیں, پاک ہون نہیں آیا تے زمانے نو پاک کرنے آیا ہے. فرمانیاں نے میں سرما پان لگیاں ہتھوں سرمے دانی ڈگ پئی ہے. آواز آئی کملی والا سرما پا کے آیا ہے, کملی والا سرما پا کے آیا ہے. حضرت بی بی صفیہ پاک فرماؤندیاں نے کہ میں سونے نو اٹھایا ہے پھر سونے دیاں شاناں بیان کر دیاں تے میری محبت آندی ہے. بی بی صفیہ پاک آندیاں اونگیاں جاگے ہویا آباد دنیا چ میرا ماہی آیا. بی بی صفیہ پاک فرماؤندیاں اونگیاں جاگے ہویا اے آباد دنیا چ میرا ماہی آیا. جاگے ہویا آباد دنیا چ میرا ماہی آیا. جگ ہویا آباد دنیا چ میرا ماہی آیا. اگے فرماندے نے او مبارک باد دنیا چ میرا ماہی آیا. او مبارک باد دنیا چ میرا ماہی آیا. مکے وچ دائیاں آئیاں انہاں دائیاں وچوں ایک دائی حلیمہ حلیمہ پاک فرماندیاں نے ملا دیو میں سینے کعبہ وچ کھڑی ہوئی تے آسمان والا ہاتھ آئے تے روندی پیاں مال ہے گونج ماڑیاں تو بچہ پانی پیا دیندا ایک بڑی مائی چل دی حلیمہ لائی تے آندی حلیمہ بڑی پریشان ہے تے روندی پیاں تے بڑے عرصے تو بعد مکے دی دھرتی تے چکر لائے تے روندی پیاں خیر ہوے. انہیں آکھیا میں پریشان ہاں میرے نال دیاں دائیاں بچے لے کے چلیاں گئیاں مینوں کوئی بچہ نہیں دیندا پیا. عثمان نے آکھیا حلیمہ پریشان نہ ہو اج تینوں انہاں دے بوہے تے بھیج دیاں جتھوں کوئی منگتا خالی نہیں. اچھا ایتھے ایک اور گل سنو. لوگ آندے نے کہ جی او دائیاں مصطفیٰ نو یتیم سمجھ کے چھوڑ کے چلیاں گئیاں. میں آکھیا دائیاں دی کی اوقات تے میری آقا نو چھڑ کے جان رب کعبہ دی قسم ہے حلیمہ دا انتخاب بھی میرے مصطفیٰ نے پہلے فرما دیا کہ شان نبوت والی آنکھاں نے میرے حضور نے جناب حلیمہ پاک کا انتخاب فرمایا سی. حلیمہ پاک چلدی حضرت آمنہ پاک دے بیڑے وچ آئی سلام کیتا سلام کر کے عرض کیتی سیدہ اگر اجازت ہوے لال لے جاواں. حلیمہ پاک فرمانیاں نے میں سونے نو اٹھا کے تے میں حضور دے چہرے انور دی زیارت بھی کر دیاں تے آواز آندی ہے حلیمہ پتر نو چھڑ کے نہ جاویں, اے بچہ کوئی عام بچہ نہیں, اے نبیاں دا ایمان
امام تے بادشاہ بن کے آیا۔ حلیمہ پاک فرماندیاں نے لوگ ہویا کہ میں سونے نو لے کے سینے کعبہ وچ آئی، جدوں سینے کعبہ وچ حلیمہ پاک آئیاں نا، فرماندیاں نے کہ میں خیال کیتا حلیمہ کعبے نو چھڑ کے اگے جا رہی ہیں، جاندی جاندی باری حجر اسود دا بوسہ لے کے جا۔ حلیمہ پاک فرماندیاں نے میں سونے نو سینے کعبہ وچ لٹایا، میں آپ چلدی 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 حجر اسود دے قریب گئیاں، رب کعبہ دی قسم حلیمہ پاک فرماندیاں نے جدوں پتھر دے قریب چمن واسطے گئی نا تے ویکھیاں فخرج حجر الاسود من مکانہ، حجر اسود اپنی جگہ تو چلتا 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 مصطفیٰ دے کول آیا، آ کے نبی دے لب وچ چمدا۔ حلیمہ پاک فرماندیاں نے میں پتھر نو چمن واسطے گئی، پر جدوں قریب گئی اوئے پتھر اگے پیچھے پیچھے بے نکیاں فخرج حجر الاسود من مکانہ، حجر اسود جڑا ہے اپنی جگہ تو چلدا چلدا میرے آقا کولے آیا، میرے آقا دے لب پہ چمدا ہے، میں آکھیا بے پتھرا ہے حجر اسود اے کی پیا کردا ہے؟ حجر اسود بول کے آندا ہے نی حلیمہ جگ مینوں چمدا ہے، میں مصطفیٰ جگ مینوں چمدا ہے، میں مصطفیٰ۔ حلیمہ پاک فرماندیاں نے بیلا گزردا گیا ہویا کہ میں اپنی سواری تے سوار ہو کے تے جدوں اپنے گھر وال جان لگی نا، فرماندیاں نے ملا دیو آقا پاک نوں اٹھایا ہویا تے میرے نال دیاں دائیاں جڑیاں پہلے بچے لے کے نکلیاں سن، فرماندیاں نے کہ او جناب بچے لے کے ہلے راستے وچ نے تے حلیمہ دی سواری اگے حلیمہ پاک دی سواری اگے اگے، حلیمہ پاک فرماندیاں نے جدوں سواری آگے نکلی نا تے او سواری والیاں جڑے سواریاں دے سوار جڑے نے او بول کے آندے نے حلیمہ لگدا ہے تو سواری بدل لئیے، پہلی سواری جڑی سی او کدی پہ جاندی سی، کدی چلن لگ پیندی سی، کدی جناب او ایک جگہ تے پہ جاندی سی، لیکن حلیمہ ہن تیری سواری رکدی نہیں پئی، لگدا سواری بدل لئیا۔ حلیمہ پاک فرماندیاں نے مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے حلیمہ سواری نہیں بدلی، حلیمہ نے سواری نہیں بدلی، حلیمہ نے سوار بدل لیا ہے۔ دیکھیں حلیمہ پاک فرماندیاں نے آخر کار ایک راستہ ایسا آیا، ایک جگہ ایسی آئی ہے جتھے 72 کافر تلواراں لے کے کنے کافر انہاں نوں کسے دسیا کہ حلیمہ مکے وچ شان والا محمد پتر لے کے آندی پئی ہے تے نعوذ باللہ اسی حلیمہ نوں قتل کرنا ہے، تو اس محمد دے جس میں اطہر تے تلواراں چلانیاں ہویا کہ میرے مصطفیٰ حلیمہ پاک دے ہاتھ تے آرام کر دے تے حلیمہ پاک دی سواری جدوں انہاں 72 کافراں دے کول پہنچی نا تو انہاں 72 کافراں وچوں ایک کافر تلوار لے کے حلیمہ پاک دے کول آیا تے تلوار چلان لگا نا تے حضرت حلیمہ پاک آندیاں نے ہائے محمد، جدوں ہائے محمد آکھیا نا میرے مصطفیٰ جاگ گئے، حضور دیاں اکھاں کھلیاں، آسماناں وال پیاں، رب کعبہ دی قسم ہے آسماناں والوں اگ دے شولے جڑے نے او نازل ہوئے، 72 کافر تباہ و برباد ہو گئے۔ الیاس پور والیو ایمانداری نال دسو میرے رسول اگر آسماناں وال نظر اٹھا دین تے 72 کافر جڑے نے او تباہ و برباد ہو جان، پھر اہل سنت عقیدہ ہے قیامت والے دن حضور اگر غلاماں وال نظر فرما دین گے، اللہ نبی دی نظر رحمت صدقے غلاماں دا بیڑا پار۔ حلیمہ پاک فرماندیاں نے او تباہ و برباد ہوئے، میں سفر کر دی اپنے گھر وچ آئی، 2 یا 4 دن گزرے نا، حلیمہ پاک فرماندیاں نے ملا دیو الیاس پور والیو میری سہیلیاں میرے تے آئیاں، آندیاں نے نی حلیمہ بڑی فضول خرچن ہو گئی ہیں، پہلے ضرورت دے ویلے تیرے گھر وچ دیوا جڑا ہے او اسی بلدا ہن ساری رات ستا رہندا ہے، بڑی فضول خرچن ہو گئی ہیں۔ حلیمہ پاک فرماندیاں نے مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے سہیلیو فضول خرچن نہیں، جدوں دا رب دا یار لے کے آئیاں حلیمہ نو دیوا باڑنے دی ضرورت اگے حلیمہ پاک فرماندیاں نے کہ میرے پنڈ دے نال جتنے پنڈ سن جڑے بیمار ہونا انہاں بیماراں اپنی بیماریاں لے کے ہائے کردیاں حلیمہ پاک دے بوئے تے آنا تے کرنا کی، حلیمہ پاک فرماندیاں نے میرے رسول دی عمر سی چھوٹی انہاں بیماراں میرے
کہ نا اب بیمارہ اپنے جسم سے پھیرنا تو انہاں بیمارہ جڑے ہائے ہائے کر دے حضرت حلیمہ پاک دبو بیتی عائشہ وانے نے سانوں پیدا کرنے والے رب دی قسمیں پتہ ہی نہیں چلیا مصطفیٰ دا ہاتھ پہلے جدا ہویا یا بیماری پہلے ختم ہوئی کہ حلیمہ پاک فرمانیاں نے رسول دی عمر سے چھوٹی میرے حضور اگے اگے تے میں حلیمہ پیچھے پیچھے ہن آخری گل ہے آخری شعر ہے محبت دے نال سن کے تانوں سنا دیواں گا حلیمہ پاک فرمانیاں نے ملا دیو میرے آقا اگے اگے تے میں حلیمہ پیچھے پیچھے عرضاں کردی سا ہن آکھو تو وہ عرضاں آخری گل ہے سنا دیواں حلیمہ پاک فرماندیاں نے میرے سونے اگے اگے تے میں حلیمہ پیچھے پیچھے تے حلیمہ ہاتھ بن کے آندیاں نے وے تو باپیاں چالا وے تو سونیاں تورا اے والیا بے ہولے قدمیں ٹکایا کر وے تو سونیاں تورا اے والیا بے ہولے قدمیں ٹکایا میں سونے نو دعا پئی دیندیاں تے ہاتھ چک کے آندیاں زبانی خیر دی وشو شرز حلیمہ پاک نے وے تو چھڑے جوانی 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 وے تو چھڑے جوانی اے خیر دی بے شالا نظر نہ لگے غیر دی نورانی مکھڑا نورانی مکھڑا اے سونیا بچ رومال لکایا رسول اللہ دے چہرے نو ویکھیا رسول اللہ دے چہرے نو ویکھیا فرمایا نے کائنات دا حسن گیا فرمایا نے کائنات حسن ملیا تے مصطفیٰ دے حسن دے صدقے ملیا کائنات نو عزت ملیاں حضور دے صدقے ملیاں جنوں شاناں ملیاں میرے مصطفیٰ دے صدقے ملیاں حضرات گرامی تواڈے میرے منگن وچ فرق آ سکدا ہے میرے رسول دی عطا وچ فرق آ سکدا نہیں کیونکہ حکم ہویا کہ 5-10 منٹ ہور کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آستانہ ایک ایسا آستانہ ہے جتھے کوئی منگتا گیا ہے تے منگتا خالی نہیں آیا منگتا گیا ہے تے منگتا خالی دلیل دیواں اللہ دا پاک قرآن فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا سونے محبوبہ تواڈی بارگاہ دے اندر کوئی سائل آ جاوے کوئی سوال کرن والا کوئی منگتا آ جاوے منگن والا تے کملی والیا اونوں خالی نہیں موڑنا میں تانوں کائنات دے خزانے عطا فرمائے ہوئے بلکہ حدیث واللہ یؤتی انقاسم فرمایا اللہ محمد نو عطا کردا ہے محمد زمانے نو عطا کردا ہے اللہ محمد نو عطا کردا ہے محمد زمانے نو عطا کردا ہے تقسیم کردا ہے تیرے میرے منگن وچ فرق آ سکتا ہے رسول دی عطا وچ فرق آ سکتا نہیں تو حضرات گرامی توجہ کر دے جانا ایک بڑھڑی مائی 20 سالاں دا بچہ لے کے آ گئی ہے جماعت نو گونگا جڑا گلا نہیں کردا اکو ایک بچہ 20 سال عمر ہو گئی ہے تے مائی روندی آقا دی بارگاہ وچ آئی ہاتھ جوڑ کے آندی ہے کملی والے
لوکی تانا دیندے نے جس محمد دا کلمہ پڑھے اس تینوں کچھ نہیں دیتا اج اسی دیکھنا ہے محمد کچھ دے سکتا ہے یا نہیں دے سکتا کملی والے مہربانی فرماؤ اماں کہنا کی چاہنی ہے سونے میرے پتر دی 20 سال عمر ہو گئی ہے اے جماندرو گونگا وے کملی والے میری خواہش سی میرا پتر کدو بڑا ہوے گا ایدی شادی کراں گی ایدیاں خوشیاں ویکھاں گی پر کملی والے میرا پتر جماندرو گونگا ہے سونیا بولدا نہیں ہے رب کعبہ دی قسم ہے میرے آقا نے مائی دی گل سنی تے میرے آقا نے اس جماندرو گونگے والے اشارہ کیتا فرمایا بچیاں بولدا کیوں نہیں وہ جماندرو گونگا بول کے آندا ہے کملی والے آج تک مینوں کسے نے بلائے نہیں سونے آج تک مینوں کسے نے بلائے نہیں ماں پریشان ہو گئی ہے بے پترا 20 سالاں دی زندگی گزاری آ تینوں بلا بلا کے تھکیاں تو بولیا نہیں ہے ہن تو آنا مینوں کسے نے بلائے نہیں اس پتر نے آکھیا اماں چپ کر جا زبان بھی محمد والی لے لے او مائی اپنے پتر نو جدوں زبان ملی نا تے پتر نو لے کے مدینے دے بازار وچ آ گئی تے پھر رسول دیاں شاناں بیان کردی پئی ہے تے او پتر جڑا جماندرو گونگا ہے نا او بھی مدینے دے بازاراں وچ آندا ہے مدینے دے لوگو اس محمد نو اپنے ورگا نہ سمجھا جے اے دی شان ہے وے پتھراں نو کلمے پڑھا جاندا اے اے پتھراں نو کلمے پڑھا کلمے پتھرا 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 نو کلمے بڑا جاندا ہے پتھرا نو کلمے بڑا جاندا نبی اپنے بنا سمجھا دے مدینے دے لوگ کہندے نے ہویا ہویا اونے آکھیا گونگیاں نو گلاں کرا جاندا گونگیاں نو گلاں کرا جاندا اے گونگیاں نو گلاں کرا جاندا پڑھ لو گونگیاں گلاں کرا جان بولیاں بلا جاندا بولیاں بلا جاندا سکیاں کھجوراں اگا جاندا سکیاں کھجوراں اگا میں کوشش کرتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جنہاں لوکاں محبت کیتی ہے نا رب کعبہ دی قسم میرے رسول نے انہاں لوکاں نوں کائنات وچ بھی عزت عطا فرمائیاں نے قبر و حشر وچ بھی عزت عطا فرمائیاں نے اچھے پیا موہدے سے بلا لو اچھے پیا پیا اچھے پیا پیا اچھے پیا اچھے پیا اچھے پیا موہدے سے بلا لو ہند میں جی کبراوت ہے جب سے جب سے تو ہے سارے جب سے
اچھے پیا معاہدے سے بلا لو اچھے پیا اچھے پیا پیا اچھے پیا اچھے پیا اچھے پیا معاہدے سے بلا لو ہند میں جی گھبراہٹ ہے جب سے مورے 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 یا سیدی یا رسول اللہ جب سے کوہ سنگ لگے جب سے لگی والے نیند نہیں ہوندی بے تیری آنکھ لگ گئی جب سے اللہ فرمائے جانے غلطی ہوئی ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم آتے منبر تے بیٹھ کے اسی معافی منگدا اللہ پاک سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.